سلسلے دے مشائخ شاہ غلام علی مجددی رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا یہ حدیث مبارک جیڑی ہے حب الدنیا رأس کل خطیہ، دنیا دا پیار ہر برائی دی بنیاد ہے۔ فرمایا دا مطلب ہے دنیا دا پیار آئے گا کہ ہر برائی بندے تو ہونی شروع ہو جانی، تے جے دنیا دا پیار نکل جاوے تے ہر نیکی آنی شروع ہو جائے، ہر برائی تو بندہ بچ جائے۔ یہ ہر مومن مسلمان سمجھتا ہے، سادے تو سادہ بھی سمجھتا ہے کہ جنہ بھی اپنی اور دوسریاں دی دنیا خراب کی انہاں دنیا دے پیچھے ہی کی۔ اگر دنیا دی محبت دلوں نکل جاتی ہے تو اپنی دنیا بھی سوار لیندے نے، دوسریاں دی بھی سوار لیندے نے۔ تو میرے سونےو عقیدہ صحیح ہونا اہل سنت دے اعتقاد نال، ایمان صحیح ہونا اہل سنت دے عقیدے نال، عمل صحیح ہونا زہد دے نال، دنیا دے ٹھڈوں کڈ دین دے نال۔ اور یہ زمانہ عقیدہ اہل سنت دا بھی دشمن ہے، زہد کی بجائے ہر بچہ جڑا ہے وہ دنیا دا عاشق جمدیاں بنتا ہے، تو نہ ایمان بچیا نہ عمل صحیح بچیا۔ ایمان دا بھی یہ جگ دشمن ہویا، عمل صحیح دا بھی دشمن ہویا۔ جدو دونوں چیزاں دا دشمن ہویا تو یہ ہوئی دونوں چیزاں ولایت کی حقیقت سن، تو نتیجہ نکلیا ہے جگ ولایت دا دشمن ہے، تا کر کے ولایت دا بحران ہے، فقدان ہے۔ اللہ وحدہ لا شریک نے اپنے قرآن سورت واقعہ کے اندر اس وال اشارہ کیتا ہے۔ میں جناب کے گوشت گزار کرنا، ذرا اونچی بولو سبحان اللہ۔ ارشاد ربانی فرمائے گا وقعت الواقعہ لیس لوقعتها كاذبہ خافضة رافعة اذا رجت الارض رجا وانبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين۔ قیامت کی گل کردیا پروردگار فرماؤں ہے تین گروہ سو، تین گروہ، تین ٹولے۔ سجے پاسے والے وہ بڑے ہی خوش نصیب، کھبے پاسے والے وہ بڑے ہی منحوس۔ والسابقون السابقون، ہوں وہ ترے ٹولے گن گئے۔ سب تو پہلو سعادت اور نیک بختی نو پان والے یعنی اسلام دے وچ سب تو پہلا آن والے وہ صحابہ تے اہل بیت۔ اللہ فرماندا وہ تو سابقین نے وہ پہلو ہی چلے گئے، انہاں نو پچھلے نہیں پہنچ سکتے۔ بول دے نہیں اولئک المقربون، اللہ فرماندا ہے وہ ساڈے بارگاہ دے خاص قریبی نے۔ فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین۔ پہلے لوگاں وچ بہتے نے، وہ جڑے سجے پاسے والے نے پہلیاں وچ بہتے نے، پچھلیاں وچ تھوڑے نے۔ پا کے دسدا ہے کہ اللہ دے پیارے لوگ
حضور دی پہلی امت زیادہ سی، پچھلی گھٹ رہ گئے۔ قلیل من الاخرین، مگرلیاں وچوں تھوڑے نے۔ سونیا یہ سلسلہ گھٹدا گھٹدا ولایت دا اتنے تک پہنچیا کہ ساڈے ایس زمانے تو پہلا ولایت دی مخالفت نہیں سی۔ یعنی کیا مطلب؟ نظام حکومت اور نظام معاشرت اور نظام تعلیم اولیاء دی مذمت اور مخالفت نہیں سی ہوتی، عقیدہ اہل سنت دی مذمت نہیں سی ہوتی، عمل صالح جنہوں کہندے نے جیدی بنیاد زہد ہوتا ہے وہ دی مذمت نہیں سی ہوندی۔ یہ ہون جس وقت جدید اور ماڈرن دور چڑھیا ہے، یہ لانتی عقیدہ اہل سنت کا بھی دشمن بن گیا ہے، کیونکہ عقیدہ اسلام کا دشمن ہے، اور ادھروں عمل صالح کا دشمن ہے۔ کیوں؟ زہد دی بجائے حب دنیا، دنیا دا عاشق بناؤندے نے۔ ہر بچے نو یہ سبق ملتا ہے، بندہ دنیا نال ہے، دنیا نہ ہوئے تو بندہ ہی نہیں۔ دوستو، اے خبیث فکر جدوں اس ماحول معاشرے اور نظام دے اندر پھیلی ہوئی ہے، سنی غیر سنی ہر طرح دے لوگ یہ پڑھتے ہیں، تو نتیجہ یہ ہوئی نکل رہا ہے کہ لوگ دن بدن اولیاء دے دشمن بن رہے ہیں۔ حتیٰ کہ مینوں وہ عطاء الحق قاسمی وہ جدا اخبار دے اوتے کالم لگدا ہے، وہ دی بکواس مینوں بار بار ویلے چاہندی کہ انہیں کسی بابے دا نام لیا، اس آخیا بابا فلانے شاہ دے بابا فلانے شاہ، وہ تے لوکاں دے واسطے صرف کھپارا ہی نہیں، لوکاں دے واسطے نقصان تے بربادی دا سبب نے۔ تے انگریز مہربان ہے جنہیں جگ بسا دیتا ہے، یہ وہ ایویں نہیں بھوک رہا اور ایک شخص نہیں بھوک رہا۔ حقیقت یہ کہ بہتے لوکاں دا دل دماغ یہ ہوئی کہندا ہے، اگرچہ کوئی اظہار تو گھبراوے، کسی وجہ نال اندر چھپاوے اور بات، ورنہ ذہن یہ ہوئی ہے لوکاں دا۔ بلکہ میں کنا نال سنی وہ گل کرنا کہ جدو ایک پاسے بیٹھا سا تے حسب معمول تبلیغ دا موقع ملیا، تے وچ لڑکا ایک اٹھ کھلوتا، تقریباً 10-12 سال دا لڑکا سی۔ اس آخیا مولوی صاحب چپ کر، سانو محمد رسول اللہ نے کی دیتا ہے، سانو جو بھی دیتا ہے بش نے دیتا ہے۔ بلکہ ڈاکٹر ظہور اظہر طاہر القادری دے استاد دی وہ گل وہ بھی ناچیز دے کنا وچ پھر رہی کہ جدو جناح باغ لائبریری دے اندر کٹھے ہوئے سان، انہیں اگوں انگریزاں نو خیر الخلائق بہترین مخلوق آخیا، افضل ترین مخلوق آخیا۔ یہ حدیث پڑھ کے کہ حدیث میں آتا ہے خیر الناس من ينفع الناس، بہترین بندہ افضل شخص افضل لوگ وہی نے جڑے لوگوں کو فائدہ دین، تے انگریزاں فائدہ دیتا ہے، لہذا سب تو بڑے اعلی لوگ وہی نے۔ ہن جدوں اس طرح دی سوچ عام ہو جاوے تے تعلیم دے نصاب وچ شامل ہو جاوے، کی عقیدہ بچے سنیاں دا تے کی عمل صحیح بچے، تے جدو اے نہیں رہنا تے بنیاد ہی ولایت دی ختم ہو گئی،
جدو ولایت کی بنیاد ختم ہوگی تو ولی کتوں رہنے نے بھراوا ہوں جدو نہیں ولی رہے تو ہوں عنایت بٹی تے سلطان رائی ولی نے یا پھر تواڈے حکمران طبقے ورگے یہ ولی رہ گئے جنہوں نے ویخ کے آخنا پڑتا ہے کہ اگر ولایت اسی کا نام ہے تو اس سے کفر بہتر ہوگا توجہ نہیں فرمائی بولو اللہ اکبر کبیرہ غرض دوستا سید ہر نبی دی تعلیم ہر نبی دا سبق یہ ہو رہا ہے عقیدہ سنیاں والا سنی عقیدے تو سوا رب وحدہ لا شریک مولا نے کوئی نبی نہیں بھیجیا دنیا دا زہد دنیا تو منہ پھیرن تو سوا کوئی عمل صالح رب نے نہیں بنایا جدوں بھی رب سونے نے کوئی پاک بندہ پیدا کیتا ہے عقیدہ سنیاں دا سی دنیا دا زاہد ہوندا سی دنیا دی دل وچ منخ کڈ کے اللہ دا ولی بندا ہوندا ہے سجنا تا کر کے پاک محمد دے تمام یار اولیاء سن ولایت دے سردار سن اہل بیت ولایت دے سردار سن کیوں نہ ساریاں دا عقیدہ بھی سنیاں والا سی تے عمل بھی زہد تے تقوی والا سی دنیا نو طلاقاں دین والے سن دنیا دی رغبت کدی سادات تے گھرانے وچ آئی نہیں سی توجہ ہے سنو ذرا گل بولو سبحان اللہ وہ گل مینوں یاد آندی ہے جدوں صحابہ کرام مصر فتح کر رہے سن حضرت عمرو بن عاص فاتح مصر جدوں مصر فتح فرما رہے سن اس وقت دے مصر دے حاکم نے کیا میں فوج بلا لاں روم دی کیونکہ مصر اس لیے روم دے تحت سی روم دی فوج آ جاوے گی لکھاں دی تعداد تانوں چبا جان گے تساں کی کرو گے نبی دے یاراں اس لیے آکھیا سارے جہان دی فوج بلا لے سانو کسے دی فکر نہیں کیونکہ ساڈے تو محمد کریم نے عہد ہی لیا سی وہ دنیا نہیں رکھیا جے جنہ گزارا ہوئے تے جان دیندیاں رب دے راہ تے کدی شرمایا جے نہیں کدی خوف نہ کریا جے اللہ بولو مسلماناں دی فوج مسلماناں دی فوج مسلماناں دی فوج اسی ہی عقیدے نال فوج مسلماناں دی ہی رہندی ہے تے مسلماناں دی فوج رہ کے ہمیشہ فاتح رہندی ہے کی کہ اساں دنیا کٹھے کرنے واسطے نہیں آئے دنیا تو صرف گزارا لین آئے ہیں ایک کے دنیا مال زیادہ تو زیادہ جائیداد بنان دا نظریہ اے لانتی کافراں دا نظریہ ہے یہ ہوئی نظریہ رکھنے والی فوج مسلماناں دی ہی نہیں ہوتی فتح دے بعد دی گل ہے جت جانا بعد دی گل ہے ہاں جی صرف یہ نظریہ رکھن نال مسلماناں دی نہیں رہندی کافراں دی بن جاندی کافراں دے امدادی بن جاندے نے کافراں دے حمایتی بن جاندے نے مسلماناں نو مار دے نے کافراں نو بچاوندے نے مسلماناں دی فوج اس عقیدے نال بندی ہے جڑا مدینے دے تاجدار نے دتا سی میرے یارو دنیا کٹھی کرن دی نہ سوچیا جے دنیا تو ضرورت لیا جے جے تین کپڑیاں وچ گزر سکدی ہے چوتھے دی طلب نہ رکھیا جے
بولو ذرا ذوق نال بولو سبحان اللہ. سونیا قربان جاواں ولایت آنکھوں ولایت محبت تو بغیر نہیں، محبت عقیدہ اہل سنت تے زہد تو بغیر نہیں. تا کر کے ساڈا کلندر اقبال فرماؤں ہے ہوئی نہ عام جہاں میں کبھی حکومت عشق، ہوئی نہ عام جہاں میں کبھی حکومت عشق، سبب یہ ہے کہ محبت زمانہ ساز نہیں. بولو میں اشارہ کر جانا، قسم ذات بھی کر کے آنا، تعلیم ویکھے گا تے سبق ایسا لانتی ہوئے گا، سنیت دے عقیدے کی، اسلام دے عقیدے دی جڑ وڈی جائے گا. دنیا دا زاہد بنان دی بجائے دنیا دا عاشق بنا دے گا. عشق دی نشانی ہے معشوق دے اتوں ہر شے بار چھڈ دے. اج دے جہان دی نشانی ہے دنیا دے اتوں دین بھی باہر چھڈ دے نے، دھی بہن بھی باہر چھڈ دے نے، عزت بھی باہر چھڈ دے نے، ہر لعنت لے لیندے نے، کہندے دنیا آوے دنیا آوے. جیڑا کم اگلے دن مینوں ساتھی دس رہا سی، بندہ کہندا ہے جیڑا کم دنیا دے مال کمان وچ گھاٹا دے دے انہوں چھڈنا فرض ہے، بھاویں دین ہوے بھاویں اسلام ہوے بھاویں جو مرضی. اللہ اکبر. وہ بولدے نہیں مسلمانوں، سچی دسیا جی ایویں ہے کہ نہیں؟ کی وجہ جدو عقیدہ ہی ختم کرنے والی تعلیم ہوے، سبق ہی ایسا ہوے، لاکھ لعنت ہے. حب الدنیا راس کل خطا، کڈے لعنتی نے اتو قرآن لکھی کھڑے نے، لکھ دے قرآن حدیث نے باہر، اور اندر قرآن حدیث کی مخالفت دی انتہا ہے. ہن دسو حدیث وچ آوے دنیا دا پیار محبت جڑا ہے یہ ہے ہر برائی دی جڑ. کدی سکول والے بھی یہ سبق دیتا ہے پترو دنیا دی طلب نہ رکھا جائے. لاکھ لعنت نہیں. اور سچی دسیا جو کسی سکول یہ بھی سبق ہوتا ہے، اتنے سبق ہی ہے جو مرضی جانتا ہی پتر سب تو بڑے لوگ آلہ انگریز نے، کیونکہ دنیا ہونا کول دنیا لے لے یہ آ گئی تو بندہ ہے ورنہ تو بندہ ہی نہیں. لاکھ لعنت. ایڈا تناقض ایڈا تعارض. وہ بھائی مان باہر حدیثاں لکھی کھڑا ہے اندر یہ بکواس پڑھانا وہ منافقہ. بول دے نہیں ہوئے. قسم و ذات بھی کر کے آنا یہ ایک الگ بات ہے کہ دنیا دے ماحول معاشرے دی اصلاح بغیر زہد اور تقوی تو نہیں ہو سکتی. یہ سوچ ہر بندے دے ذہن وچ ہوے کہ میاں آخرت کماؤ، دنیا کی یہ فانی ہے، مل جائے ٹھیک، نہ ملے تو شکر گزارو. اے سوچ تو بغیر معاشرہ نہیں صحیح ہو سکتا. لیکن میں معاشرے وال نہیں جانا چاہتا. میرا موضوع ہے کہ یار ولایت لبدی کیوں نہیں؟ قسم ذات دی کر کے آنا سچ منہ چوں نکل جاتا ہے. پہلے موچیاں تیلیاں وہ جنہوں نیچ قوما شمار کیتا جاتا ہے انہاں وچ جگہ جگہ تے ولی سن جویں پیر بلے شاہ دا مرشد رائی آیا ہے. ہن سید نہیں لبدے، ہن سیداں وچ ولی نہیں لبدے. وجہ کی ہے؟ آخر ساڈے کلندر اقبال نو بولنا پیا ہے. اقبال فرماؤندا ہے
یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، بتاؤ تو مسلمان بھی ہو۔ بولو او سجنا، ہر ممبر دے بہن والے نو نبی دا وارث نہ سمجھی، ہر ممبر دے بہن والے نو قرآن و حدیث پڑھن والے نو نبیاں دا وارث نہ سمجھی، دین حق دا راہ دسن والا نہ سمجھی۔ سہ ممبر دے بیٹھے نے، قسم ذات دی کر کے آنا، بزرگ فرماندے نے بیمار اگر خوراک کھاوے بیماری مضبوط ہوندی ہے، تندرست خوراک کھاوے تے طاقت بندے نو ملدی، جے دے اندر نفس لانتی زندہ ہوے گا، انہیں جدوں بیٹھ کے قرآن حدیث پڑھنا ہے، اس قرآن حدیث نال بھی جہنم دا راہ وکھا دینا ہے۔ تے جے بابے فرید رنگا، مہر علی تاجدار ورگا، اعلی حضرت بریلوی ورگا ممبر رسول تے بیٹھ کے قرآن و حدیث پڑھے گا، یہ تندرست ہے، آپ بھی ہدایت دے، جگ نو بھی ہدایت دے پا دے گا۔ اللہ اکبر۔ توجہ ہے مسلمانوں، ادھر وے بمار ٹی بی دا مریض ہوئے، وہ جا گوشت دے اگے رکھ، سمجھ لے وہ منجی کا بندوبست پہ کرنا ہے۔ تندرست بندہ سکی روٹی بھی کھاوے تو طاقت بنتی، بیمار خوراک بھی کھاوے تو بیماری ودتی ہے۔ جنہ چیر اندر من نہیں نہ مریا، قرآن و حدیث بھی پڑھے گا تو نام مراد لوگوں کا پٹھا پاوے گا۔ میں ایک موٹی جی گل کرنا، جیڑیاں حدیثاں اج سکولاں تے مولویاں دے ہتھاں وچ آئیاں تے انگریز دا جھگا آباد کر دیتا ہے تے محمد عربی دے دین دا جھگا برباد کر دیتا ہے، اے ہوئی حدیثاں امام بخاری کول نہیں سنائیاں؟ کچھ سوچو تو صحیح ہے، کچھ تو سوچو، سچی دسیا جی، علم حاصل کرو چاہے چین جانا پڑے۔ یہ اعلیٰ حضرت بریلوی کول نہیں سی آئی، یہ پیر مہر علی شاہ کول نہیں آئی، امام بخاری کول نہیں آئی، امام اعظم کول نہیں آئی، کسے نے کیوں کسے نو نہیں بھیجیا انگریز وال، یہودی وال؟ بس دس سے صحیح، کیوں سکول نہیں سن اس لیے کھلے؟ حدیثاں پرانیاں نے، سکول ہونے پہ کھلتے ہیں وڑے، حدیثاں نے پرانیاں نے، سید الانبیاء تو کام شروع ہویا ہے، سرکار دے صحابہ، اہل بیت، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، بابا فرید، ہر ولی دے کولے حدیثاں آئیاں، لیکن ایمان نال دس حدیثاں پرانیاں نے، سکول نویں نے۔ ہن دو ہی گلاں نے، یا انہاں نوں سمجھ نہیں آئیاں یا اے پٹھا سمجھ بیٹھے نے۔ میرا دل کی کہندا بول، انہاں نوں سمجھ نہیں آئیاں یا انہاں لعنت ملی؟ نہیں اچھی بولو ذرا، تہاڈا دل کی آخر ہے؟ اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ۔ اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ، ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم۔ حدیثاں پرانیاں نے، قرآن پرانا ہے،
سکول نویں نے اینا کتیاں دا منہ بند کرن دی خاطر ایک کوئی گل فقیر دی کافی ہے حدیثاں پرانیاں نے سکول نویں نے قرآن پرانا ہے سکول نویں نے یا آکھو پچھلیاں نو سمجھ نہیں آئی یا اے لعنت ملی بیٹھے نے دو وچوں ایک گل ضرور ہے ایک کسے مسلمان دا دل نہیں گوارا کر سکدا جڑا کہ امام اعظم ابو حنیفہ نو حدیث سمجھ نہیں آئی کسے مسلمان دا دل نہیں گوارا کر سکدا جڑا کہ خواجہ معین الدین چشتی اجمیری نو حدیث سمجھ نہیں آئی بابے فرید نو سمجھ نہیں آئی مہر علی نو سمجھ نہیں آئی قسم استاد دی کر کے کہنا وہ جنہاں دے دربار دے چڑی پانی پی لوے وہ بھی عاشق بن جاوے زندہ باد توجہ نال ذوق بولو ذرا سبحان اللہ اور سجنا گل وہی ہے جڑی مولا روم نے فرمائی ہے مثنوی رومی دے اندر آخو سنا آپ فرماندے نے ہر چگیرت علتی علت شود کفر گیرت کامل ملت شود آپ فرماندے نے بیمار جو بھی لوے گا بیماری بنے گی وہ کامل دے ہاتھ کفر بھی آ جاوے وہ بھی شریعت بن جاوے گا کامل دے ہاتھ کفر آوے کامل دے ہاتھ کفر آ جاوے او دا بھی سیدھا مطلب کٹ کے ایمان وال لے جاندا ہے نہیں ہوں گل وہی ہے علم حاصل کرو چاہے جین جانا پڑے جے نفسانیاں دے ہاتھ آئیے تے جھگا انگریز دا وسایا ہے جے رحمانیاں دے ہاتھ آئیے ساڈے بزرگاں دے ہاتھ آئیے جھگا دین دا وسا چلیا آ جڑے اج آئے بیٹھے جے کیوں آئے بیٹھے جے ہوئے بول دے نہیں صرف تانوں پتہ ہے یار اس گھرانے تو گل سچی لبنی انشاءاللہ اللہ سونیا کم اکو ہوندا ہے کامل کرے نتیجہ ہور ملدا ہے نفسانی کرے نتیجہ ہور ملدا ہے باجزید بستامی رضی اللہ عنہ اللہ دا ولی سی چکلے تے لوگ جاندے سن ایک دن آپ بھی موج چائے چلے دوسرے جاندے سن عزت مسلمان دی لٹ کے آندے سن آپ گئے کنجری نو کہندے نے دس کی کرنی جو میں آکھاں کرے گی کنے پیسے لینے نہیں طے ہو گئے فرمایا جو آکھاں گا وہی کرنا پینا ہے کہندی ہاں آپ نے فرمایا غسل کر کپڑے پا مسلے دے کھلو جاؤ مسلے دے کھلار کے پروردگار اگے ہاتھ چکیا مولا اتھوں تک لیا میں مسکین دا کم سی اگے لے جانا رب قدیر تیرا کم ہے کام کو وہ بھی اوتھے گئے جگ بھی اوتھے جاندا سی پر جان والیاں وچ فرق ہے ایک اپنا ایمان بھی گوا کے آ جاندے نے او گئے نے کنجری نو ولی بنا کے آ گئے
بولو مرے معلوم ہویا جی ایک کام دو بندیاں کول ہوئے تے نتیجہ ایک نہیں ہوندا بھئی اکو قرآن حدیث دو منہ چوں نکلے تے نہ سمجھی نتیجہ اکو دے گا نا جے کامل دے منہ وچ آوے گا تے ہدایت دے گا نہیں تے پھر یہودی دا کتا بنا کے رکھ دے گا بولنے نہیں ہوئے یہ کمال نہیں فلاں قرآن حدیث پڑھتا ہے کمال یہ ہے کہ قرآن و حدیث پڑھ کر کفر کا مخالف بناتا ہے ادب تے غیرت والا بناؤں ہے کمال اصل ہے دے وچ قرآن و حدیث تے مڑ سارے ہی پڑھ دے نے یہودی یہ نہیں کیتا مسلماناں دے ہتھوں قرآن حدیث کھو لیا سی انہاں دے کتاباں ہی بڑیاں دے دتیاں نے ہن لیکن فرق صرف اینا وا کہ بنائی اپنا غلام لگا ہوتا ہے توجہ نہیں فرمائی نہیں ایمان نال جھکا او دا بسدا ہے یہ مدرسہ یہ جوان یہ سرور و رانائی یہ مدرسہ یہ جوان یہ سرور و رانائی انہی کے دم سے ہے میں خانہ فرنگ آباد بولو مسلمانوں تو سجنا اسلام دا عقیدہ اگر دے وارثین تے سنی اہل سنت و جماعت دا عقیدہ صرف اور صرف سنیاں وچ ہی رہ سکتا ہے اسلام دا عقیدہ اے دے صحیح وارث سنی نے تے نال عمل صحیح اے دے بھی صحیح وارث سنی نے کیوں میں قسم و ذات بھی کر کے کہنا جدے قبضے چ میری جان ہے دنیا دے اندر اگر دنیا دے زاہد بندے نے دنیا اندروں کڈ کے سٹن والے صرف رب دے طلبگار تے سوائے سنیاں تو اے لب سکدے ہی نہیں میں کچھ منحوس پیروں کی نشاندہی کرنا چاہتا ہوں ذرا کر دوں یہودیت نے اور یہودی اس دنیا نے جڑی چمک دمک تساں ویکھ رہے ہو انہیں دنیا چ اگر قدم رکھیا ہے نا مسلماناں چ قدم رکھیا ہے تے انہاں منحوس پیراں دی وجہ نال رکھیا ہے جڑے منحوس پیر ولیاں وال جانا گوارا نہیں کرتے میں پورا چیلنج نال کہنا تاریخ گواہ ہے فرنگی گوریاں نو ہندوستان دا پتہ ہی نہیں یہ خطہ کتھے ہے یہ خطے دی رہنمائی جنہ کیتی ہے یہ وہی پیر سن جڑے اولیاء وال نہیں جاندے جی اور تاں کر کے انگریز دی تعلیم کے اندر اگر تاریخ پڑھو گے تو ایسے ہی عناصر دی پڑھو گے اوتھے اولیاء دی تاریخ دی گنجائش نہیں کیوں گنجائش نہیں ولی تے آندا دنیا چھڈ تے سکول کہندا ہے دنیا دے پیچھے ہر شے چھڈ تے دو نظریے تے ضدین نے کیویں کٹھے ہون لہذا انہاں نو ایہو جے لوگ چاہیے سن جڑے مادی اسلام والے ہون جڑے اسلام رکھن نماز دی شکل تے روح جیڑی او فرنگی کول پئی ہوے بولو دے نہیں ذرا اچھی بولو سبحان اللہ جنوں کہندے نے جو میں سر پر سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا تیرا دل تو ہے سنما شنا تیرا دل تو ہے
صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں. بول دے نہیں. ادھر ویکھ سجنا گل کرن لگا جنہ چر مسلماناں دے سنیاں دے ہاتھ مکہ مدینہ سی مسلمان اتھوں آدھے سن عظمت اسلام دی دل وچ بٹھا کے آدھے سن محبت اپنے نبی دی تہذیب دی لے کے آدھے سن. کیوں سنیاں نے نبی دے آثار مٹائے نہیں سن. سونے دے آثار مبارک سونے دے قائم رکھے ہوئے سن تبرک واسطے. ویکھن گے مسلمان اسلام زندہ رہے گا. انہاں دے ہاتھ آندا گیا کہ نہ مجال جو کوئی شہران دتی ہوگی. ہن جیڑا بھی واپس آندا ہے پتہ کی کہندا ہے وہ کہندا ہے یہ نہیں کہندا میرے حضور سرکار دا گھر شریف حضور دا ماحول انج سادہ سی حضور دا گھرانہ انج سادہ سی انج سی تاکہ ترک دنیا تے زہد جڑا شاہ علی دی وراثت ہے وہ اگوں مل دی. نہ ہن جدوں آندا ہے واہ اوتھے کوئی اے سی لگ گیا. ہن میں ساریاں چیزاں گناں گا تے تساں وچوں دسنا بھی اے چ رسول اللہ دی کیڑی اتے کوئی اے سی لگا اور نتھوا اتے کوئی کلین وشن اتے کوئی پتھر لگا واہ واہ اتے کوئی نہ مراد آ جڑی شہ بھی گننا ہے یہ سارا فرنگیاں تو آیا ہے. لکھ لعنت جنہ نبی دی تہذیب مٹائی ہے. اج ہر مسلمان نو مکے مدینے تو سبق فرنگستان دا لبدا ہے اسلام دا کتھوں لبے گا. تا کر کے یہودیاں الغار علی العالم الاسلامی کتاب یہودیاں دی کتاب او دے وچ لکھیا ہے یہودیاں نے آپس وچ مشورہ کیتا. انہاں آکھیا سا اسلام نو مٹاون دی بڑی کوشش کیتی ہے مگر ساڈے تو مٹیا کیوں نہیں. اس واسطے نہیں مٹیا انہاں دے اندر دو چیزاں نے. ایک مکہ مدینہ دا پرانا وجود ہے ایک اولیاء کرام صوفیاء بابے فرید ورگیاں دا وجود ہے جڑے نبی دیاں نشانیاں دی عزت کردے نے نبی دیاں نشانیاں نو سانب سانب کے رکھدے نے. کیوں چل سونیا تو نہیں تیری کوئی نسبت والی چیز دے وچوں نے تیری خوشبو ہو جاندی ہے. بلے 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 وہ بول دے نہیں ہوئے. مادی اسلام کے وارثوں کو برطانیہ نے جان بوجھ کر وہاں بٹھایا تاکہ مسلمان دے دل دماغ چوں نبی دے تہذیب تمدن معاشرت دا پورا خاکہ ختم ہو جاوے. جدوں بھی کوئی جاوے بدھو ویکھ کیا کہ بلے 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 بھائی اوتھے کوئی موٹراں لگیاں نے اوتھے کوئی چیزاں نے اوتھے کوئی فلاں نے بساں نے اوتھے گڈیاں نے اوتھے امریکہ پہ وسدا ہے. ورنہ مرادہ تو مکے مدینے نے بھی امریکہ بنائی کھڑا منوسا تیرے کول ایک تھان نہیں سی بچ سکتی. ہائے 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 او بول دے نہیں او جھلیا جتھے برطانیہ دا کتا راضی ہوئے گا سمجھ اوتھے اسلام دی تباہی ہوئے گی. اب اتھو محکمہ تینوں کو پتا اسلام نال کی ہو رہا ہے. یہودیاں خود لکھیا ہے انہاں آکھیا نبیاں دے وارث ہیں صوفیاء اولیاء اور مکے مدینے دا پرانا وجود جنہ چہرے رہے گا مسلمانوں دے دل دماغ چوں محمدی تہذیب دے معاشرت دا نقشہ نہیں نکل سکتا. یہ قائم رہنا تو جنہ چر محمدی نقشہ قائم رہے گا انہ چر ولی بھی پیدا ہوتے رہیں گے.
کافراں دے ہاتھ وچ غلامی دی ذلت دی زندگی بسر کرنے والے مسلمانوں اور ناز اور فخر کرنے والوں اس غلامی پر ذرا آزادی کا پیغام بھی سن کر دیکھو. چلیا اپنی بربادی دی کہانی تینوں کنے سنانی؟ تو کی سمجھنا ہے؟ یہودی جیسا کتا جڑا نبیاں نال سب تو بڑا سید الانبیاء دا دشمن ہے، وہ حضور دے کلمے پڑھن والےاں دے خوش کیوں ہوئے ہوئے؟ وہ تاں خوش ہویا ہے، انہاں تے خوش ہویا ہے جنہاں کول اس ویکھیا ایتھے محمد دی خوشبو نہیں آ سکدی، ایتھے میری بدبو ہی آنی. بول دے نہیں جی. ادھر ویکھ سجنا، ہائے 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 ذرا اچھی بول سبحان اللہ. اسلام دے وارث صرف صوفیاء نے، اور اسلام عقیدہ اہل سنت، عقیدہ اہل سنت تے عمل اہل سنت کا نام ہے. میری مراد اہل سنت تو کون نے؟ اولیاء اللہ. کیوں؟ اہل سنت دا معنی ہے طریقے والے، تے طریقہ اگر ہے محمدی تو صرف صوفیاء کو ہے. اللہ اکبر. اب بولو اللہ اکبر. دیکھو ہوں کیونکہ اسلام دا صحیح عقیدہ اور عمل مولویاں دے کول ہی نہیں، تاں کر کے تینوں ہر مولوی لالچی لبے گا، پرلے درجے دا لالچی ہونا. حکومتاں دی ہر بکواس دی تصدیق کرنے تینوں اگے اگے لبن گے. کیوں کہ جیڑی ولایت دی بنیاد سی یہ وہی ہتھوں گوا بیٹھا ہے. بول دے نہیں جی. اللہ اکبر. کجائے نظریہ، کجائے نظریہ جو اولیاء پیش کرتے ہیں وہ میں سخی باہو دی زبان سنانا. آپ فرماندے نے ادھی لعنت دنیا تائیں ادھی لعنت دنیا تائیں ساری دنیا دارا جے رحم مولا دے خریچ نہ کیتی دیا جے رحم مولا دے خریچ نہ کیتی لیسن غضب دیاں مارا جے رحم مولا دے خرچ ہے کیتی لیسن باغ بہارا پیواں کولو اے پتر کہاوے او سجنا میرا ایک پولیس والا پھٹی صاحب ملن والا ہے، انہیں مینو آن کے دسیا کہ اج دی دہاڑ میں ایک اپنے تھانے وچوں
16 عورتاں جیل چھٹ کے آیا جنہ اپنے یار دے پیچھے اپنے خصم نو ماریا ہے 16 عورتاں ایک دہاڑ یار دے پچھوں خصم دے پہ مردے نے شوہر پہ مردے نے بچیاں دے بچے یتیم پہ ہوندے نے یہ دنیا دا کم ہے لکھ لعنت انہاں دے جڑے اے دے پیار دے سبق دین تے پھر آکھن اسا ماحول معاشرے چوں فساد کڈنا چاہتے ہیں نا مراد قوم نو پتہ نہیں بن کے گیا ڈڈل قوم ساڈی پیٹو قوم اسا پیٹو تے ڈڈل بے ایمان ہاں اور ساڈے چ نہیں سمجھ نہیں ایک تھانے وچوں تے 16 بیبیاں جان جیل نو یار دے پیچھے قسم وڑ دیتا ہے اور سن ماراتی بھی بیان کیتا ہے ہن بھی سنانا وا سناواں او بولو اے مجددیاں نقش بندیاں دا ولی ہویا ہے بہت شریعت دا وڈا امام ہویا ہے منطق دے فلسفے دیاں کتاباں وچ اصول دیاں کتاباں وچ انہاں دا بڑا ذکر خیر آوندا ہے مرزا مظہر جانے جانا رضی اللہ تعالیٰ عنہ جانے جانا آپ دا لقب شریف سی ہندوستان دے رہن والے سن بڑا بڑا فقیر سی عالم بھی بڑا جید سی ایک آپ نے زمانے دے اندر رئیس سی مالدار سی او دی گھر والی آپ دے نال اعتقاد رکھدی سی لیکن اس دور دے اندر اعتقاد رکھن دے باوجود بی بی دا دل نہیں سی گوارا کردا میں مرزا صاحب دی بارگاہ وچ جاواں میں بزرگاں دی بارگاہ وچ جاواں مینوں پردہ ماردا اے مینوں پردہ اجازت نہیں دیندا رئیس دی گھر والی پیوخدی ایتھے اوترے ماڑے دی جے سکول دے چسکے لائے کھڑیے خصماں نوں وڈی جاندی پھر اوتری دا متھے دے ہاتھ رکھ کے بیٹھا ہوندا لے بڑیا میرے تے چوگا اجڑ گیا لے کتیاں نال یاری مڑے وی ہونے اور جڑا اجڑ گیا بے وقوفا بدھوا تو کی آخیا سی 4 روپیے بوجھے چ رکھ کے بندہ سارا جہان سکھ نال جی لیندا بے وقوفا تک بنتی ہے کوئی اس جہان سکھ نال رہن واسطے کچھ اصول نے وہ ہون تے بندہ ماڑا بھی ہوے تے سوکھا رہندا ہے ہائے ہائے جے وہ نہ ہون تے تگڑا بھی ہوے تے لعنت وچ رہندا ہے توجہ ذرا رئیس سی اج ماڑے دی نہیں کھلوندی او رئیس سی رئیس اج تے رئیس بندا ہی وہی ہے جڑا بڑا دلہ ہوے جنہ بڑا دلہ ہوے گا اوڈا بڑا رئیس ہوے گا جنہ بڑا بغیرت ہوے گا اوڈا بڑا رئیس ہوے گا میں راتی بھی گل کیتی میں کہ میں گڈی تے بیٹھا ہونا پھر جے مینوں نفس خیال لے آوے تو کڈی گڈی تے بیٹھا ہے پھر یہ فوراً خیال آتا ہے وہ چشتیا جڑے زمانے دے دلے نے جڑے زمانے دے کھڑدلے نے جڑے کافر نے جڑے بڑے بےمان نے وہ تیرے نالوں بھی وڈی گڈی دے بیٹھے نے شرم کر کے دے نخرے پیا کرنا ہے اوے فخر دے نال دی شے نہیں قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون رب فرماتا ہے وہ خوش ہونا تے اسلام تے ہوو اللہ دے قرآن تے ہوو کیڑی شاید خوش ہوں گے ہندو بڑے جہازاں دے مالک نے یہ بڑا کوئی کمال نہیں جنہ بڑا کو بغیرت بن جاوے انہی دنیا چوکھی آ جاندی
جنہ چر باجیاں مہربان رہن تے بندے بھوکے نہیں مارتے. باجیاں مہربان رہن بندے بھوکے نہیں مرتے. اور میں گل کی کتابیں انگریزوں نے لکھا ہے، انہوں نے آخیا لوگوں کی جیب سے آسانی کے ساتھ پیسہ دولت نکالنے کا صرف دو ہی طریقے ہیں، یا گولی یا باجی. انہوں نے آخیا دو چیزاں بکھاؤ پیسہ چاٹے چایا، گولی والا بھی لے لینا کہ نہیں، باجی والا بھی لے جانا. ہوں باجیاں کاروبار شریک ہوئی نا، ورنہ کیوں کہڑی لوڑ تھی بیچاریاں دے ہاتھاں تو بٹا نہیں چکیا جاتا. بول مرے اے لوڑتا بھائی لکھ لعنت اس مذہب دے جڑا انہاں لعنتاں دے خلاف نہ بولے. اے مذہب سنی ہے جدی بنیاد ہی غیرت ہے. اللہ ذرا بولو اے اونچی آواز نال. رئیس ہن مرزا مظہر جانے جانان دی کرامت سن. رئیسی گھر والی عقیدہ اعتقاد رکھ دیے خواجہ صاحب دے بارے، خواجہ جانے جانان دے بارے، لیکن بارگاہ وچ آوندی ہی نہیں. کیوں؟ پردہ اجازت نہیں دیندا. اب بول مرے کی اجازت نہیں دیندا؟ اللہ اکبر. ایک بندہ جھوٹا اٹھیا، انہیں جھوٹ کریا تے جا کے خواجہ صاحب نو عرض کردا حضور وہ فلانے رئیس دی گھر والی تانوں دعوت پہ دیندی ہے تے مینوں پیغام بھیجیا ہے کہ خواجہ صاحب نو لے آ. ادھر ویکھ آپ نے نظر مبارک دل والے پاسے چکائی، فرماندے نے جھوٹ پیا بولنا. انہیں نہیں سدیا، وہ تو میرے آؤندی اس واسطے نہیں کہ انہوں پردہ روک دے. بئی مانا تو اجازت بھی نہیں لے کے آیا، تو اپنے آپ پہ آخنا جھوٹ پیا بولنا ہے. کجا رئیساں دی گھر والی ولی دی کچہری اچ نہ آوے، کجا اج پیراں دیاں تھیاں مرنی گا جم دے ہو جائے. اور میں رو کے گل پیا کرنا قسم و ذات دی کر کے نا مت اس مردہ ضمیر قوم دا کچھ ضمیر جاگ پوے. مینو پولیس والے دسیا سندر تھانے پولیس والے کہ جی اج دا کیس ہے سید زادی چوڑے نال نس گئی. لاکھ لعنت. یہ ہے سکول بھیجن دا نتیجہ، چوڑے نال رسول دی عزت رلدی پھردی ہے. لاکھ لعنت. نا مراد ڈڈل برادری جنوں ویکھو پفاں پیا بن تیری لت اس لیے عرش تے پہنچ جاندی ہے جس لے یہودی کتے دے پفاں بنا لینا. شرم نہیں آندی؟ نا مرادا پانی پانی کر گئی مجھ کو قلندر کی یہ بات. او شالا کوڈا کرے رب نہ بے ضمیرا دا جنہ لانتیاں نے فرنگی دا جھگا باد کی دے. ساڈا اقبال فرماؤں ہے پانی پانی کر گئی مجھ کو قلندر کی یہ بات، تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من. اے نائی دی دکان تے جا کے انگریزاں دیاں فوٹواں نو سامنے رکھن والے ہن انج دے نائی دیاں دکاناں بن تے جان گیاں، لیکن میں پیش کی پیا فرمائش کرنا تو پہلو ہی بنا لے. جانا جو ہے نا تو وہ بالکل ننگے ہو کے بھی آ جاندے نے
تے تو اتنے جا کے ہر شے ستھن لا کے رکھ کے تے واپسی ننگا بھی آیا کر کہ چلو انہاں نال بھی رلی جاواں. او خدا دے بندیا ہن کیوں پہلا ارائیاں موچیاں جٹاں تیلیاں گجراں یہ جڑیاں لڑاکیاں تو لڑاکیاں قوماں نے انہاں وچ ولی لبدے سن تے ہن سادات گھرانے تو شاہ نور سٹوڈی دے وارث لبدے نے. وجہ ہوئی ہے کہ ولایت دی بنیاد سی ایمان اور عمل صالح. ایمان دی بھی دشمنی اس نظام تعلیم نظام معاشرت کے اندر موجود داخل جزو. عمل صالح دی بنیاد سی زہد دی مخالفت حب دنیا دا سبب. وہ جدو بچے نو دینا ہے تے پھر ہن ولی نہیں بننے. ہن ولی نہیں بننے. ہن تیرے میرے رنگے کوئی ولیاں دے چار قصے سناؤن والے کوئی چٹ گزارا کرنے والے رہ جان گے بھاویں نہیں سمجھ لگی. تے جے تسی آکھو ہن ولی بن کے بکھائیے تے کوئی ولی بنن وہ سلسلے بند ہو. یہ میں سمجھو جڑی سب تو جڑی میراث سے انبیاء ہے وہ ساڈے ہتھوں گوی گئی. دعا کرو مدینے دے تاجدار دا صدقہ پروردگار سانو اپنے اولیاء کرام دے رستے دے چلنے دی توفیق عطا فرماوے.